کذابون دجالون کذابون یاتونکم من الاحادیث ما لم تسمعوا انتم ولا آباؤکم فإیاکم وإیاہم لا یضلونکم ولا یفتنونکم. عوام نو گمراہ کرنگے، عوام نو فتنیاں تے لڑائیاں جھگڑے اندر مبتلا کرنگے. آؤ لوگو اللہ ذوالجلال دی قسمیں دجال دی فوج ہے. نبی تے بہتان لگائے دجال. مینوں ایک بندہ کہنے لگا ہے کہ مولوی جی دجال نے حضرت صاحب ہونا ہے. میں کیا ہونا ہے؟ تے او دے متھے تے لکھیا ہونا ہے کاف فا را یا کفر یا کافر، تے ایک اکھ تو کانا ہونا ہے، ساریاں نشانیاں پوریاں، تے ویکھ کے کنے مننا ہے؟ میں کہا تسی، میں انہوں کہا جنہیں میرے نہ گل کی تھی، میں کہا تسی مننا ہے؟ اے کی میں مننا ہے؟ میں کہا جی میں حدیث ویکھ کے اگے این منہ کر لیں دے، تسی کافر ویکھ کے بھی منہ کر لینا ہے، کوئی گل نہیں. وہ جدو حدیثہ سامنے نظر آن تو تسی ویکھ کے نہیں تو آنو سمجھ آؤں دی، نہیں وہ بھی ویکھ کے نہیں سمجھ آؤں دی، تسی کہنا پتہ نہیں ٹھیک کہنا ہے. وہی جیسے گل ہی کوئی نہیں. اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا ایتھے تے نہ کسے کچھ بنایا، نہ کڈیا، نہ ورتیا، نہ دیتا، نہ لیا. اللہ بار بار قرآن پوچھ رہے نے ارونی ماذا خلقو، لیاؤ منو دکھاؤ انہاں بنایا کی جنہ دی پوجا کر دے ہو، لیاؤ منو دکھاؤ انہاں پیدا کی دے. وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني رب أعوذ
بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. اللہ رب رحمان ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام نبی رحمت ختم الرسل امام المرسلین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے اللہ پاک دا بہت بڑا احسان ہے 18,000 تو زیادہ مخلوقات نے زمین اتے انہاں سارے جو اللہ نے سانو انسان بنایا اور پھر انسانہ دے اندر بے شمار قسمہ نے کوئی کسی مذہب نو فالو کرتا ہے کوئی کسی مذہب دا پیروکار ہے پھر اللہ دا کروڑ ہا شکر ہے کہ رب نے سانو مسلمان بنایا مسلمان ہون دے بعد بہت سارے رستے بہت ساریاں پگڈنڈیاں بہت ساریاں گدیاں بہت سارے علم نظر آ رہے ہیں پھر مالک دا بے شمار مرتبہ شکر تے احسان ہے وے سانو کتاب و سنت دا صحیح منہج مسلک اور رستہ اپنان دی اللہ نے توفیق عطا فرمائی اور اسی الحمدللہ اسے مسلک دے دائی ہیں پرچار کرنے ہیں دن رات کرنے ہیں بے شمار کرنے ہیں یہ میرے مالک دا انعام ہے دنیا تے کسے نے کسے دا چنڈا چکیا ہے کسے نے کسے دا چنڈا چکیا ہے اللہ نے سانو چنڈا چکوایا تے رب دے قرآن والا اور صاحب قرآن دے فرمان والا الحمدللہ ثم الحمدللہ اور امید ہے بے قیامت دا دن ہوئے گا جس کملی والی آقا دی سنت دا پرچم چک کے ترے پھرنے اور سونے نے فرمایا ہے
کہ حمد دا جھنڈا میرے ہاتھ تھلے ہوئے گا، میرے ہاتھ دے اندر حمد دا جھنڈا ہوئے گا، اور اللہ ذوالجلال او دے سائے اندر اپنے آنوں بٹھان گے۔ اللہ توحید و سنت دے جھنڈے دی سربلندی واسطے اسی دن رات انشاءاللہ کوشاں ہاں سانو او جھنڈے دا سایہ نصیب فرما دے۔ قیامت قریب ہے، او دی تیاری او اللہ کرن دی توفیق عطا فرما دے۔ صحابی نے نبی پاک کو پوچھے آنا سونے ہو قیامت کدوں آئے گی؟ آمینہ دے لال نے فرمایا اور قیامت دا پوچھنا لیا، تو قیامت دی دور نزدیکی پوچھ دے نو چھک، ما اعدت لہا، تو قیامت لئی تیاری کی تھی؟ ایدہ جواب دے جدو کو پوچھ دے نا عید لاگے وے انہوں آندے نے ہاں سوٹ سنبھالا ہے نہیں، شاپنگ ہو گئی ہے، بیاہ لاگے وے شاپنگ ہو گئی ہے۔ اس طرح کو غم دی خبر ہوئے جنازہ تیار ہے، میت تو نوا لیا، ٹائم ہو گیا ہے، کفن لے آندا، یعنی ہر چیز ایک تیاری، خوشی دی بھی کمی دی تے قیامت آنا لی ما عدت اللہ او دلی تیاری کی تھی، او دے اچھے برے سارے نے کہنے لگا سونے ہو بہت یہ تیاریاں تے نہیں کرنی آئیاں، اے ضرور ہے منو اللہ اور اس دے رسول نل محبت ہے، پیار ہے، اور اس پیار دا مطلب سکا دعویٰ نہیں، صدقے واری نہیں، عملی طور تے پیار ہے۔ میں انہاں دے طریقے انہوں اپنانا، فرمایا پھر پریشان نہیں ہونا، قیامت جدوں بھی آئے گی تو اللہ دے رسول دے نال ہوئے گا، جدنا جنوں پیار ہے او دے نال اٹھے گا۔ بس اللہ کو دعا کریا کر، اللہ قیامت جدوں بھی آئے اسی تیرے محبوب دے نال اٹھیے، قیامت جدوں بھی آئے اسی تیرے سونے دے حمد دے جھنڈے تھلے ہوئیے، قیامت جدوں بھی آ جائے اسی تیرے سونے محبوب دی شفاعت دے حقدار بنیے، قیامت جدوں بھی آئے اللہ تیرے عرش دا سایہ مل جائے، قیامت جدوں بھی آئے مالکہ حوض کوثر تو پانی دا کٹ مل جائے، پل صراط تو آسانی مل جائے، تے سونے دے گواہ دے جنت نصیب ہو جائے۔ آئیے ذرا غور فرمانا، رب العالمین فرما رہا نے اور تسی کیسی صاحب نہ رب دی نے شکری کر دے ہو، کیڑے اختیار تو انو کیڑی چیز نے پلیکھا پا دیتا ہے؟ رب العالمین تو دوریاں دا، رب دیاں نے شکریاں دا، اور کس مانتے بندہ پوچھتا ہے نا یا تو ایڈی وڈی بڑک کیڑے مانتے ماری ہے، وہ کی تیرے کول تیرا ہے جس مانتے تو رب نہ لو پاسا موڑے ہے، رب تو اکھا موڑیاں نہیں، رب پوچھ دینے۔ آئیے ذرا غور کرنا، میں قرآن پاک پڑھا قیامت دیاں علامات بیان کرا، او دے تو پہلے قبولیت دیاں کڑیاں نے، دعا کر لو اللہ سانو ساریاں نو قیامت دے آن تو پہلے اپنی موت تو پہلے موت دی فکر نصیب فرما دے، اللہ مرتے وقت کلمہ زبان تے جاری فرما دے، موت دیاں سختیاں تو محفوظ فرما لئی، اللہ قیامت دیاں عزتاں نصیب فرمائی، گناہگار بڑے ہیں مالکہ گناہ معاف کر دے، اللہ غلطیاں معاف کر دے، مالکہ عیباں دیاں پردہ پوشیاں فرما، مالکہ نے مقروض نے قرضے اتارن دی توفیق عطا فرما، اللہ جنہاں کو اپنا کام نہیں اپنے کاروبار نصیب فرما، جنہاں کو اپنی چھتاں نہیں اپنی چھتاں نصیب فرما، مالکہ مڑ بیت اللہ دی حاضری نو جی کردا ہے تو بار بار نصیب فرما۔ آؤ ذرا قرآن پاک سنو، اللہ فرماندے نے کیفا تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ وہ کیڑی چیز دی آکرنا انسان
کیڑی چیز تے تکبر تے غرور ہے؟ کیویں تو انج کر سکنا ہے رب دیاں ناشکریاں؟ کیویں رب تو منہ موڑ سکنا ہے؟ کیویں اپنی منمانیاں اپنی مرضیاں کر سکنا ہے؟ حالانکہ تو ہے ہی نہیں سی، ایک وقت سی تیرا وجود ہی کوئی نہیں، تیرا نام و نشان ہی کوئی نہیں، پھر اللہ نے تینوں پیدا کیتا ہے، پیدا کرن دے بعد پھر تینوں مارنا ہے، پھر دوبارہ زندہ کرے گا، پھر رب بلے لوٹ کے جانے قیامت آئے گی۔ قیامت تو پہلے پہلے قیامت دیاں تیاریاں کر لے۔ میں قیامت دیاں چند علامات بیان کرا، میرے تے تو آنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال نے فرمایا قیامت تو پہلے ایک وقت آن والا ہے۔ سونیا کیڑا وقت آئے گا؟ آمینہ دے لال فرمان دینے سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت دے راوی نے میری مکی مدنی سرکار نے فرمایا، آقا فرمان دینے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ یقول قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکون فی آخر الزمان دجالون کذابون یأتون کن من الاحادیث ما لم تسمعوا انتم ولا آباؤکم فإیاکم وإیاہم لا یذلونکم ولا یفتنونکم۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے کائنات دے لوگوں قیامت تو پہلے پہلے کچھ ایسے لوگ آنگے دجال قسم دے لوگ ہونگے، دجالی فتنے آنگے تے جھوٹے رج کے ہونگے۔ اللہ دے نبی جی انہاں دا کام کیے، انہاں دے انداز کینے، فرمایا یاتونکم من الاحادیث ما لم تسمعوا انتم ولا آباؤکم۔ تو انہوں ایسی ایسی حدیثاں کڑ کڑ کے سنان گے جدا تعلق نہ تواڈے نال ہوئے گا، نہ تواڈے بڑیاں نال، نہ سلف صالحین نال، نہ محدثین نال، نہ آمینہ دے لال نے وہ حدیثاں دسیاں نے، نہ صحابہ نے بیان کیتیاں نے، نہ صحابیات نے بیان کیتیاں، نہ تابعین نے اگے بیان کیتیاں، نہ تبع تابعین نے بیان کیتیاں، نہ محدثین نے نوٹ کی دیا، بس حدیثاں آ رہی ہیں، لوگی بیان کری جا رہے ہیں۔ اللہ ذوالجلال دی قسم ہے آج جو دور آگے آئے یہ فتنے عام نے نا ایویں فیس بک دے حدیثاں شیئر ہو رہی ہیں جڑی حدیث دا سر پیری کوئی نہیں۔ جناب رمضان دی خبر دے گا سمجھ لو سب تو پہلے دیتی تے جنتی ہے، جڑا حج دی خبر دے گا انج ہوئے گا، سورہ گرہن دی اطلاع دے گا انج ہو جائے گا۔ اللہ اللہ حدیثہ آمینہ دے لال نے نہیں دسیاں، آؤ نہ فیصلہ بادیو اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا میرے پاک پیغمبر نے نہیں دسیا کہ لوگوں وضو دا کلا کلا عضو تون لگے اے دعا پڑھنی ہے۔ علماء نے جناب کڑ کڑ کے بیان کیتیاں نے، گردن تے ہاتھ پھیرنا میرے پیغمبر دی حدیث کوئی نہیں، لوگاں نے بیان کی دیا نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اذان تو پہلے درود دا تصور دیتے ہی کوئی نہیں۔ اذا سمعتم المؤذن فقولوا مثل ما یقول ثم صلوا علی۔ میرے پاک پیغمبر نے بات دا آکھیا انہاں درود پاک دیاں حدیثاں کڑیاں نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے میرے پاک پیغمبر نے نیت دا طریقہ زبان تو بیان ہی نہیں کیتا، انہاں جناب نماز تو پہلے شیئر کر دیتا ہے۔ آؤ میرے پاک پیغمبر علیہ السلام نے روزہ رکھن تو پہلے وابی سومی کا دن نویتو من شہر رمضان حدیث بیان ہی کوئی نہیں کی تھی، انہوں نے اگے تو اگے بیان کی تیاں نے۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے کچھ بھی دسیا نہیں ہو جیا، لوگ بیان کرتے جا رہے ہیں، اگے اگے شیئر کرتے جا رہے ہیں، اپنے کولوں دس دے جا رہے ہیں، اپنے کولوں بیان کرتے جا رہے ہیں، اپنے کولوں اگے تو اگے پھر بنائی جا رہے ہیں۔ اللہ ذوالجلال دکھ کیڑی چیز، میں پچھلے دن ایک کلپ سنیا،
بہت بڑا ایک انہاں دا عالم دین ہے اور ریزنیبل انہوں گنیا جاندہ ہے. بڑے بڑے اچھے مجمع اندر ہزاراں دی تعداد دا مجمع ہوئے تے خطاب کردا ہے تے کہندا کی پیا جنگ پہن لگی نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نہ روزے تو باہر نکلے. اے دیکھو نا حدیث نبی اللہ بیان کرنا تے نبی دی بات کرنا, نبی پاک تے جھوٹ بننا. اے نبی پاک نکلے جنگی لباس پایا سی, نال صحابہ سن, ہتھیار چکے سن تے باہر آئے. لوکاں نے پوچھیا دربانہ نے حضرت کدھر؟ فرمایا تو انہوں نہیں پتا ہندوستان پاکستان دی جنگ لگی, میں ادھر چلا ہوں. میں کدھر چلا؟ پاکستان چلا. آمینہ دا لال دے بارے ایہو جی گل کرنا, من کذب علیہ متعمدن, من کذب علیہ متعمدن فلیتبوأ مقعدہ من النار. نبی پاک نے فرمایا جیڑا بندہ میرے والوں جھوٹ بولدا ہے, میں او کام کیتا نہیں, میں بیان نہیں کیتا, میں او کام اختیار نہیں کیتا, میں اس کام دا حصہ کوئی نہیں, وہ اپنا ٹھکانہ جہنم وچ بنا لے, اپنا ٹھکانہ جہنم دے اندر بنا لے. اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان کر دیتا ہے, آقا پاک نے دس دیتا ہے. لو جی نبی پاک آ رہے نے, اللہ ذوالجلال دی قسمیں کملے آتے نو پتہ ہی نہیں, تو نبی آندے نے نا تے نالو دا کی ہے وَإِذْ تَسْتَغِيثُونَ رَبَّكُمْ فَاسْتَجَابَ لَكُمْ أَنِّي مُمِدُّكُمْ بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُرْدِفِينَ. واہ میرا نبی تر پہ او ظالموں, میرے نبی نو تسی گلاں کولوں بنائیاں, میرے نبی تے الزام تراشیاں کیتیاں, میرے نبی دے بارے احادیث کڑیاں نے, میرے نبی دے بارے باتاں کولوں کیتیاں, میرے نبی دے افعال کولوں کر لینے, میرے نبی دے اقوال کولوں کر لینے. ایک گل کوئی لگی ڈکی چھپی نہیں, میرے پاک پیغمبر دس کے گئے نے. آقا فرماندے نے آن گے نا آخری زمانے اندر دجالون کذابون, دجالون کذابون, دجالون کذابون, یاتونکم من الاحادیث ما لم تسمعوا انتم ولا آباؤکم فایاکم وایاہم لا یضلونکم ولا یفتنونکم. عوام نو گمراہ کرنگے, عوام نو فتنیاں تے لڑائیاں جھگڑے اندر مبتلا کرنگے. آؤ لوگو اللہ ذوالجلال دی قسمیں دجال دی فوج ہے, نبی تے بہتان لگائے. دجال مینوں ایک بندہ کہنے لگا ہے کہ مولوی اے جی دجال نے حضرت صاحب ہونا ہے, میں کیا ہونا ہے تے او دے متھے تے لکھیا ہونا ہے کاف فا را یا کفر یا کافر, تے ایک اکھ تو کانا ہونا ہے, ساریاں نشانیاں پوریاں تے ویکھ کے کنے مننا ہے. میں کہا تسی, میں انہوں کہا جنہیں میرے نہ گل کی تھی, میں کہا تسی مننا ہے, اے بھائی کی میں مننا ہے. میں کہا جی میں حدیث ویکھ کے اگے این منہ کر لیں دے, تسی کافر ویکھ کے بھی منہ کر لینا ہے, کوئی گل نہیں. وہ جدوں حدیثاں سامنے نظر آن تو تسی ویکھ کے نہیں تو آنو سمجھ آؤں دی ہے, نہیں وہ بھی ویکھ کے نہیں سمجھ آؤں دی, تسی کہنا پتہ نہیں ٹھیک کہنا ہے. وہی جیسے گل ہی کوئی نہیں. اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا ایتھے تے نہ کسے کچھ بنایا, نہ کڈیا, نہ ورتیا, نہ دیتا, نہ لیا. اللہ بار بار قرآن پوچھ رہے نے ارونی ماذا خلقو, لیاؤ منو دکھاؤ انہاں بنایا کی جنہ دی پوجا کر دے ہو, لیاؤ منو دکھاؤ انہاں پیدا کی دے, لیاؤ منو دکھاؤ یہ لیا کے کی دیتا ہے. نہ کوئی تھی پیدا کی تھی, نہ پت, نہ ہوا دے مالک, نہ فضا دے مالک, نہ بارش دے مالک, نہ چند سورج ستاریاں دے مالک, انہاں کل کچھ بھی نہیں. تو تسی سجدے ٹھوکی آؤندے ہو, انہیں تے نال کئی کچھ لے کے ترے پھرنا ہے, وہ دے تے ٹشانی وکھرے ہونے نے, تے تسی تے منٹ نہیں لانا. آندا حضرت جی تہاڈیاں گلاں بھی پٹھیاں ہوندیاں نے. میں کہا تہاڈے کام پٹھے ہوندے نے,
وہ دسنے تے گلاں پٹھیاں ہوندیاں نے نا سیدھے کام کرو تے گلاں سیدھیاں سیدھیاں رہن آؤ ذرا توجہ فرمانا آمینہ دے لال نے فرمایا دجالون کذاب وہ بولو تے صحیح تسی کہنا کذابون دجالون کذابون دجالون جنہ جانے ایک باری زور لا کے کہہ دیو آواز ریکارڈ ہو جائے چلی جائے دجالون کذابون دجالون کذابون اینا کے حدیثاں بیان کرنیاں نے حدیثاں دا لیول لا کے بیان کرنا ہے لیکن کعبے دے رب دی قسم ہے جدوں تک اہل حدیث زندہ ہے حدیث والا زندہ ہے ادوں تک تینوں اراد دے گا نہیں دے گا اعلان کرتا رہے گا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا آؤ صحیح حدیث سنے اگر حدیث دا حوالہ طلب کرے اگر اعمال دے اوپر ہوئے عقائد دے اوپر ہوئے تیرے میرے معاشرے تے معاشرتی معاملات دے ہوئے حدیث منگ دے حوالہ منگے اگر حدیث دی صحت دیکھے اگر تینوں آگے دسا آمینہ دے لال نے فرمایا قیامت دے قریب کی ہوئے گا ان سہل بن سعد ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال سيكون في آخر الزمان خسف وقذف قيل ومتى يا رسول الله ومتى ذلك يا رسول الله قال إذا ظهرت معازف والقینات واستحلت الخمر آمینہ دے لال نے فرمایا قیامت دے قریب زلزلے عام ہونگے قیامت دے نزدیک لوگ زمیناں دا تنسا دیتے جانگے شکلاں بدل دیتیاں جانگیاں سونیاں کیوں ہوئے گا اللہ اللہ سونیاں کیوں ہوئے ایک دے ایک کو بری سارا کچھ نہیں تھلے چل جانا قیامت آنی لیکن اللہ ذوالجلال دی قسمیں ایسے ایسے علاقے اندر بھی گئے زلزلے آئے نے جتھے ترے پھرنے پوچھیا یار کیڑی جگہ بندہ پوچھ دے اندر 3 منزلہ عمارت سی تسی آخری چھاتے ترے پھر دے ہو زمین کھل جاندی ہے زمارتاں تنج جاندیاں نے زمین تواڈے ملک زلزلے نہیں آئے زمین کھل جاندی ہے مارکیٹاں تھلے چلے جاندیاں نے زمین کھل جاندی ہے بندے تنج جاندے نے اللہ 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 دے نبی جی یہ دی وجہ کی ہوئے گی فرمایا موسیقی عام ہوئے گی موسیقی اے موبائل پڑھو اپنا کسی یار سجنوں مسیتے بہ کے بندہ کال نہیں کر سکتا کال کرو اگے گانا لگا ہے ایک میں یہ نہیں آج تک سمجھ آئی ایک کنے آکھیا ہے کہ تسی جے کو کال کرے تے کو تلاوت لگی ہوئے یا گانا لگا ہو کنے کیا ہے کئیاں گانے لائے نے کئیاں سواب سمجھ کے نعتاں لائیاں نے کئیاں دو میں کام غلط نے گل دینے چ رکھنا دو میں کام جے کسے تلاوت لائی ہے تے بند کر دیو باز آ جاؤ بعض دفعہ انج بھی ہوندہ ہے بندہ باتھ روم بیٹھا ہے موٹر سے پانی نہیں ہو اگر کال کرے تو تلاوت کتے چلی تو سواب لاتا انج بھی ہوندہ ہے تو مسیطے بیٹھا ہے کسی نے کال کیتی ہے اگو میوزک شروع ہو گیا ہوندہ ہے یا نہیں ہوندہ یار اے کتے تماشے واسطے چلو کم از کم اے سوشل میڈیا چلان دے ہو کر دے ہو بندہ احتمام نہ کتے بہ کے کر دے اے تو سمجھ چاندی اے کال تے بندہ مراب وچ بہ کے کرے اوتھے گانا تر پیندا یار تے تواڈے صاحب نال بڑا چنگا کام ہے کال تے کرنی پیندی ہے نا مطلب ایتھے بیٹھے پتہ کردا یار اکرام صاحب فلانے بندے نوں کال کرے انہاں کال کیتی ہے گانا تر پے یہ کی ہے پھر کئیاں اپنے گانے لائے نے کئیاں نے اے دے اوتے لبیک اللہم لبیک لایا بھی تو حج کرن تو رہ جاندا ہے منہ جو پڑھنا کوئی نہیں دے تے لا کے بیٹھے
اے پاویں کوئی تلاوت لائیے لا دیو، نعت لائیے لا دیو، گانا لایا صاف ٹوں چلن دیو، تے رنگ لاؤ کوئی کال آئے تے کرن ٹرن بجے، بس کوئی میوزک سیوزک اندر باہر ٹیون شیون سب غلط ہے. جیڑا کام جس کام لئی ہے نا اس کام لئی انہوں استعمال کرو. آپ کرو تلاوت، آپ کرو ذکر، آپ معاملہ ٹھیک کرو، ناتا شاتا لا کے نا ٹیون چلن دیو بس. یہ وکھرے ہی چاہ نے یار. دین والا ہے تو انہیں دین دا غلط استعمال کیتا، دنیا والا تو انہیں اپنے والے لایا سارے. ایک بندہ گانا سننا ہی نہیں چاہتا، انہوں تکے نہ گانا، تکے نہ سٹیٹس لائے نے، تکے نہ یار آپ تے بندہ گندا ہے ہی ہے، اگلے 20 بندیاں نو گندیاں کرن دے ہے. ایک سیگا پہلوں اپنا کنجر خانہ آپ ویندے سن، ہن سٹیٹس لا کے تے سارے نو دکھا دے بھی میں کنجر ہاں تانوں یاد رہے. یار سٹیٹس دا مطلب کی ہوندا ہے؟ مینوں تو کوئی ایڈی انگریزی بھی نہیں آؤندی. کیوں ڈاکٹر صاحب؟ مائی سٹیٹس بھی میں کی ہاں، میری پوزیشن کی ہاں، میں کی ہاں. یہی اگر میں غلط نہیں تھے کیوں بھائی؟ اگوں جو گانا چلتا ہے پتہ لگتا ہے بھی کنجر ہے یار. اور میں کو غلط آ گیا یار. جج دے گھر جاؤ باہر لگی ہے یہ جج پتہ لگتا یار جج. کسے تسی وابدہ والے دے گھر، کسے تسی سرکاری ملازم دے گھر، ڈاکٹر دے گھر، انہیں باہر لکھا ہے نا مولوی صاحب یا وہ باہر نے لکھ کے لایا ہے مطلب میری پوزیشن یہ کہ میں مولوی ہوں. دس دے انہیں سٹیٹس لایا کچھ 700 بندے نو شو ہون دیا ہے. کی ہے بھائی یہ سٹیٹس چیک کرو بندہ کی ہے پتہ لگتا ہے. نبی پاک نے فرمایا یہ وجہ تو اللہ شکلاں وگاڑے گا، اللہ زمین تنسائے. بڑیاں بڑیاں چنگے کرانیاں کڑیاں نوجوان لڑکے بغیرتی دیاں حداں پار کر گئے. ٹک ٹاک بھریا پیا ہے. جیڑی کو بہت شریف ہے نا کوئی چہرہ نہیں بخاندی، اے شرافت ہے. عورت دا مانی پردہ ہے. اسلام دہائی دے رہا ہے عورت نو رکھو پردے وچ، قرآن دہائی دے رہا ہے. انہاں جناب اپنی پوئٹریاں چاڑیاں نے، اپنی جناب لپسنگ کی ہے، اپنے ٹشن مشن کیتے نے. اللہ فرماندے نے یا نساء النبی، آئے ہائے واہ سبحان اللہ سبحان اللہ. مالکہ تیرے قرآن تو میں لکھ وار اپنی جان قربان کر دیا. اللہ موت آئے تے قرآن پڑھ دیا ہے. آمین کہہ دے ہو. اللہ موت آئے تے قرآن دی تلاوت کر دیا ہے. قرآن اللہ پیار نصیب فرمائے. دل کرتا ہے قرآن دی چڑھی لا دیا. گل دیکھ کر دیئے ویچ لیکن میں دو چار ایدہ پڑھنی چاہنا. اللہ فرماندے نے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أهل البيت ويطهركم تطهيرا.
اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں نو رب العالمین نے آوازاں ماریاں اے نبی دیو بیویو جی جی رب جی آرڈر کیے اعلان کیے حکم کیے فرمایا یا نساء النبی لستن کاحدم من النساء تواڈے ورگی بیوی تواڈے ورگی عورت اللہ ذوالجلال کہندے نے دنیا تے ہے ہی کوئی نہیں پر اپنی آوازاں پس رکھنیاں نے اپنی آوازاں اچیاں نہیں کرنیاں اپنی آوازاں لوکاں نو نہیں سنانیاں اللہ اللہ تے نرم لہجے نال نہیں بولنا تے جناب اپنی اچھی تے سچی تے صدری تے سچی بات کرنی ہے اگلی گل اے وے اپنے گھراں دے اندر رہو اپنے گھراں چ رہنا باہر نکلنا نہیں نکلنا بازاراں دی زینت جاہلہ عورتاں دی طرح نہیں بننا رب نے تے ایک کدے بازار چے کدے دن تو منع کیتا ہے اللہ ذوالجلال دی قسم مسلمان دی بیٹی ٹک ٹاک دے 24 گھنٹے بازار دے اندر ہے ٹک ٹاک دے 24 گھنٹے گلی دے اندر ہے ٹک ٹاک دے 24 گھنٹے لوکاں دی جیب دے اندر ہے ٹک ٹاک دے 24 گھنٹے اوباش لڑکیاں دے ہاتھ دے اندر نے اللہ دی قسم پھر کمنٹ پاس کر دینے وہ تے لڑکے تعریف کر دینے وہ تے جناب پھر دوستیاں چل دیاں نے پھر اجاڑے لت دینے کراندیاں بربادیاں ہوندیاں نے اللہ اللہ تیرا کام کی سی اقم الصلاۃ نماز قائم کریا کر زکاتاں ادا کریا کر اللہ دے رسول دی اطاعت کریا کر آئیے قرآن دے اور مقام سن لے اللہ فرمان دے نے یا ایوہ النبی یا ایوہ نبی پاک علیہ السلام فرمایا میرے نبی جی کہ کل ازواجی کا وبناتی کا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہم ذالک ادنا ان یعرفن فلا یؤذین اے نبی کہہ دیو اپنیاں بیویاں نو اپنیاں بیٹیاں نو مومناں دیاں عورتاں نو پردہ کریا کرو کی کریا کرو تے حلل کیتی پھردیاں نے ٹک ٹاک تے فیس بک تے انسٹاگرام تے اللہ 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 ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اگے ویاواں شادیاں تے لوگ نچن والیاں باہروں لے کے آندے سن اپنیاں پردیاں دے اندر تے انہاں نو ویکھدے سن تے ہن نچن والیاں گھروں نکلدیاں نے ویکھن والے باہروں آندے نے اللہ اللہ تے پھر سویرے تماشا تے ٹک ٹاکاں بندیاں نے تے ویڈیو وائرل ہوندیاں نے پھر روندیاں نے پٹدیاں نے بھر جو کچھ کھا کے جو بغیرتی کیتی ہے وائرل ہوئی ہے ہم تو شریف گھر کی بچیاں تھی مر جو دی شرافت نال لے کے 2500 گھر اجاڑ دیتا ہے اور میں حیران ہاں تسی ایتھے قرآن دی تلاوت کسے اچھے عالم دین دی خطیب دی وہ دی پڑھی ہوئی حدیث تسی ایک پاسے لا دیو ایک پاسے کسے چول کڑی دا ڈانس لا دیو وہ دے سب سبسکرائبر تے وہ دے لائک تے فالو جناب ملینز دے اندر تے انہوں 70 ویو نہیں ملنے کیسی گل ہے آئی نا چمک چلو بیچی اے دے حالات نے وہ اللہ دے بندے 100 طرح دیا ٹیوناں نے بیچ اب میری اجے لوگ آدھے نے پی ٹی سی ایل والی ٹیون لائی تھی وہ پہلی ٹرن چلتا ہے کی لوڑ کی ہے تو گانے شانے لان دی اللہ سمجھ عطا فرمائے آؤ جڑی بات میں کر رہے ہیں آمینہ دے لال نے فرمایا لوگ کی شراب نو حلال سمجھن گے شراب پیندا ہے تو پتہ ہی حرام سمجھ دے نہیں شراب نو صرف سود نو حرام سمجھ دے باقی خیر میر ہاں انہاں دا بات چلے وہ بھی کھا لیں وہ جو ویسے نفرت ہوندی اور گل بات کوئی نہیں بننا چھڑنا ہے نہ وہ بھی کوئی نہیں انما الخمر والمیسر والانصاب والازلام اللہ پاک نے حرام شامہ دسیاں نے تو ایک اور جگہ تے پتہ کی فرمایا سور حرام ہے مفدار حرام ہے غیر اللہ دی نا دی وہ بولو دے صحیح تسی میں ہن گل کرنی تسی اب میرے منہ وال دیکھنا بھی کی آندا ہے اسی مفدار کھانوں بھی باز نہیں آندے نہیں کھاندے ثابت کر دیں
जी कोई धक्के ना नहीं खवांदा, चाह ना खाने असी। मैं साबित करांगा, मुर्दार भी खांदे ने, साबित करांगा गैरुल्लाह दे नां दी न्याज भी खांदे ने, साबित करांगा शराब भी पींदे ने। ते एक सूर बचया जिस दिन किते काबू आ गया ना छड़ना वो भी कोई नहीं मिलता। नबी पाक ने फरमाया किसी मुसलमान भरा की गीबत ना, कहना नहीं मुर्दार हुंदा, जो नबी ने जिते मोहर लाई है वो मुर्दार है। जेड़ा बंदा अपने किसी मुसलमान भरा की गीबत करता है वो अपने मुर्दा भरा का गोश्त खांदा है। मसाले ला ला खांदे हुण, अस्तगफिरुल्लाह, अल्लाह सानू हदायत नसीब फरमाए। उच्ची कह दिओ शराबा चल दिया ने, नजरे अल्लाह न्याजे चल दी है, सिर्फ सूर रह गया। अल्लाह बाकियां तो भी बचन की तौफीक दे। आओ मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया ला यशरबन्ना नाज़ुम मिन उम्मती अल खमरु युसम्मूना बिगैरि इस्मि युज़फ़ु अला रूसिहिम बिल मुआज़िफ़ि वल मुग़न्नियात यख़सिफ़ुल्लाहु बिहिमुल अर्ज़ व यजअलु मिनहुमुल किरदता वल खनाज़िर। शराब का नाम बदल के लोग पीणगे, वक्रे वक्रे ना रख लैने ते पी तुरे आउंदे ने। एक गल होर ध्यान च रखो, वफ्द अब्दुल कैस आया, मेरे पैगंबर नूं उन्हें पूछया सोनिया कोई चीज़ां मना करनियां ने ते दस दो, असीं रोज़ रोज़ नहीं आ सकते, परेशानी है। एंड कोई फैसला लास्ट एंड फाइनल कोई हराम चीज़ां आपने चार बर्तनों के नाम लैके तुसी इस्तेमाल, उन्हां चों एक भी बर्तन ऐसा नहीं सी जिहड़ा हराम होए। क्यों नहीं करने? उस दौर च उन्हां बर्तनों च शराब पीती जाती सी। जिहड़ा बर्तन शराब दा याद दिलाए वो बर्तन भी हराम। नबी पाक ने क्या वो बर्तन भी जिहड़े शराब की याद दिलाए। तो साड़ियां बीबियां जाके पूछदियां वाइन ग्लास है? हाँ जी है, ना ही बदले ने ना भी क्यों? दूजिया भीड़ होंगी है, कोई स्वाद की शैल ले लो। एक अल्लाह पाक ने किते नहीं आख्या कुरान पाक ज़िना ना करो, फरमाया ला तक़रबु ज़िना, वो रस्ते ते नहीं जाना। जिस रस्ते तो ज़िना की बदबू आए, दिमाग ख्याल पैदा करे, उस राह ते चढ़ना, क्योंकि चलते चलते कितना किते फिसल जाएंगे। क्यों भाई गिलास नहीं लियाओगे, लियाते तुम तोड़ तो सकते नहीं, जो अपने आप टुट जाएंगे फिर रोक लियो। इन्नी जरूरत तो किसी भी नहीं है। वो बंदा एक है, मैं अपना आजमाबाद तो पर साडा एक यार सी, कहंदा जी मैं बड़ा हैरान होया। मैं कहा क्यों? मैं गुस्से जाके ना गिलास मारिया कंध नूं ते तोड़ दिता, ते बेगम साहिबा दे पिछों आया सी, उन्हें 5 गिलास ते जग भी इको ही साढ़े घर सैट सी आया गया वास्ते, उन्हें लिया के मेरे अगे आ मारिया, उन्हें कहा अपना लैके आओ जाओ, तुहानू पता लगे कि मैं गिलास तोड़ दिया। कहना हुण मैं अपना लैके आया, हुण गुस्से च मैं स्टील का गिलास ते भावें भन ला शीशे के गिलास। फरमाया लोगों गाने गाने वालियां आम होणगियां, दस के नहीं हटिया, हर घर च कुड़ी गाना नहीं गाती, हुण गा रही है। इल्ला माशा अल्लाह इल्ला मन रहीम रब्बी, गाना को स्टेज पर परफॉर्मेंस करनी है, वो अपने घरों ही पूरी दुनिया से फैला रही ने। तेरे हिसाब ना पिछले बैडरूम ते पता लगता वो अमरीका भी लोग वेखन रहे कि करन रही है। हो नहीं रहा है, हो रहा है। अल्लाह अल्लाह। और आमीना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कायनात दे लोगो क़यामत दे करीब करीब मैं डरना वा तुहाडे तो पेड़ दे फितने ते शर्मगाह दा फितना। अल्लाह दे नबी जी पेड़ दा फितना की है? फरमाया नहीं वेखणगे माल किधरों आउंदा है, आन दिओ।
ਖਤਮਾਂ ਦਾ ਵੀ ਆਨ ਦਿਓ, ਸਾਧਿਆਂ ਦਾ ਆਨ ਦਿਓ, 11ਵੀਂ ਦਾ ਆਨ ਦਿਓ, ਸੂਦ ਦਾ ਆਨ ਦਿਓ, ਤੇ ਜੇ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਪੈਸੇ ਫੜ ਲੈਣੇ ਤੇ ਉਹ ਵੀ ਆਨ ਦਿਓ। ਅਗਲਾ ਮਗਰ ਮਗਰ ਤਵੇ ਲੈਂਦਾ ਫਿਰੇ, ਭਾਜੀ ਮੇਰੇ ਪੈਸੇ ਦੇਣੇ ਨੇ। ਉਹ ਦੇ ਦਿਆਂਗੇ ਕਿ ਕੋਈ ਚੌਧਰੀ ਜੂਏ, ਉਹ ਕਰ ਲਾਂਗੇ। ਭੁੱਖ ਕੱਟ ਲੈ, ਜਿਹਦੇ ਪੈਸੇ ਦੇਣੇ ਨਹੀਂ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਉਹਦੇ ਬੂਹੇ ਤੇ ਜਾ ਕੇ ਦਿਆ ਕਰ। ਇੱਕ ਤੇਰੇ ਔਖੇ ਵੇਲੇ ਕੰਮ ਆਏ, ਦੂਜਾ ਤੂੰ ਨੱਕ ਨਾਲ ਲਕੀਰਾਂ ਕਢਾਏ। ਇਸ ਤੋਂ ਬੜਾ ਜੁਰਮ ਕੀ ਹੋ ਸਕਦਾ ਹੈ? खुदा की कसम उठा के कहना, वो बदतरीन आदमी है जिहड़ा इंज किसी को जलील करे। इंसानियत है। अपने गुलशने नहीं उठते, साह लेंदे ते लोगों के पैसे डप के बैठे ने, कर लांगे। उस वक्त तो डर जो रब तेरी किली नपदा है। फिर सूद का पैसा आन दियो, फलाना पैसा आन दियो, रिश्वत का पैसा आन दियो, क़यामत का दिन होएगा। आमिना दे लाल ने फरमाया, रब्बुल आलमीन ने सवाल करना, कमाया कितों सी ते खर्च दसी। फिर मैं भरा दे मारे सन, मैं बड़ा तड़फाया सी। कोई इंसानियत नहीं है। पैसे लैके मार लो, खो लो, डकैती कर लो, चोरी कर लो, किसी को जनाब ऐनू ते ऐनू, सब ज्यादती ते 2 नंबरी। हाथ जोड़ के अगले दे घर जाया कर, वीर जी मेरा औखा टाइम लंघ गया, तुहाडी मेहरबानी है, लो। अगला बंदा को 4 दुआवां दे। बाकी इंशाअल्लाह उर रहमान इत्थों ही मजमून अगे चलावांगे। इस हदीस तो अगलियां रिलेटेड हदीसां इंशाअल्लाह बयान करांगे। अल्लाह को दुआ है रब्बुल आलमीन जो सुनया सुनाया अमल दी तो